خدمت کر دئیے. نبی تے صحابہ تلاش کر دے سن کہ کوئی آندا جاندا مسافر ہوئے. روکا بھائی گل سنی ویر کی حال ہے خیریت ہے سفر کرنا پیا دوروں لگتا انہیں کچھ کھانا کھانا ہی تیرے واسطے میں پانی کا اہتمام کراں کھانے دا تے اپنے گھر لے آنا آ کے کھانا کھلانا کرنا. نبی ایک صحابی دا بہت خوبصورت واقعہ میں پیش کرنا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک دیوانہ اور عاشق میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ نے خیرات کرن دا غربت مکان دا ایک انداز دسیا کہ اگر حالات ماڑے نے خیرات کرو, اگر غربت نے ڈیرے لائے نے خیرات کرو, اگر تنگ دستی ہے خیرات کرو, اگر فاقے نے تواڈے گھر وچ خیرات کرو. انہاں دا حال ایسی کچھ بھی نہیں خیرات کریے. جناب حضرت امام زین العابدین سلام اللہ علیہ آپ تے کوئی ایک بندہ آیا, آپ پوچھتے نے بھئی تیرے علاقے دا تیرے کوفے دا کی حال ہے؟ انہیں کہا حضور بڑا شکر ہے اللہ دا. امام زین العابدین فرماندے نے سونو بندے اے حال تے میرے مدینے دے کتیاں دا ہے, انہاں نوں کچھ مل جاوے تے شکر ادا کر دینے, نہ ملے تے صبر کر دینے. امام دا جملہ سن کے ہاتھ جوڑ کے اندر سونا میرا مرشد پھر تیرے شہر دے ولیاں دا کی عالم ہے؟ آپ فرمائے صالحین دا عالم ہے وے, کچھ مل جاوے خیرات کر دیندے نے, اگر کچھ نہ ملے تے شکر ادا کر دے. اللہ تیرا شکر ہے. صحابی رسول سی انہیں مہمان تلاش کر کے آندا جاندا ایک دو مہمان گھر لے انہیں دروازہ بیٹھک تک کھولنا, جا کے اپنے گھر والی نو کہنا کہ جلدی دے نال کھانے دا اہتمام کر, کھانا اج دوپہر دا سی 3 مہمان نے میرے نال, 4 مہمان نے یا 2 مہمان نے, روزانہ ایک کم از کم مہمان لازمی گھر لے کے آنا, دوپہر دا کھانا کھانا. تے اس صحابیہ پریشان ہون دے وقت تے بڑی جلدی نال نا سوئی گیس جلاؤ, بس جلدی دے نال اگ بل پیندی, اسے جڑی نان سٹک برتن نے تے کمال فاسٹ دور اس وقت دا. لیکن وہ حالات اس وقت سن کہ بی بی لکڑیاں بھی کٹ کے خود لے آندی, گندم دا آٹا بھی خود چکی تے پیندی, پیس کے انہوں گن دی, گن کے آٹا بنا کے کول رکھ دی, پھر لکڑیاں جلاندی, دیر تک لکڑیاں جلا کے تے پھر توا گرم کر کے تے پھر اس تو بعد ایک مرحلہ سی, یعنی ایک دورانیہ مشقت والا سی. مہمان لے انہیں کرنے وہ گھر کی خاتون پریشان ہو گئی, روز ہی پرونے روز ہی مہمان. ایک دن امام الانبیاء دے کل شکایت لے کے چلی گئی, عرض کی یا رسول اللہ میرے آقا کریم آقا فرمایا خیر بی بی بیٹی خیر ہے. عرض کی حضور تواڈا غلام تواڈا فلاں مرید روزانہ 1 2 3 4 مہمان لے کے گھر آندا ہے. حضور میں مہماناں کولوں آوازار ہو گئی ہاں, میرے آقا میں مہماناں تو بیزار ہو گئی ہاں, انیاں روٹیاں تے نہ کھانا نہیں پکدا. کملی والے علیہ السلام یہ بھی گل توجہ نہ سن نے. عرض کی حضور تسی اپنے مرید نو اپنے صحابی نو سمجھاؤ نا کہ مہمان گھر چ نہ لے کے آوے کرے. کملی والے علیہ السلام دی اکھاں چ نمی آ گئی. آپ فرماندے نے میرے مرید نو میرے کول بھیجی میں سمجھا دواں گا. دوسرے دن جدوں نے پیغام دیتا کہ میں اج بازار گئی ساں تے سرکار دو عالم دے آستانے تے حاضری دے کے آئی ہاں, امام الانبیاء تو انہوں یاد کر دینے پہ. اس مرید نے اتنی خوشی صحابی نے محسوس کہ میرے آقا منو یاد کر دینے, صدقے جاواں میں سرکار دی ذات پاک تو جلدی دے نال سارے کام چھڈ کے میرے نبی دے قدماں چ یا رسول اللہ فدا کا امی بابی یا رسول اللہ میرے آقا میرے ماں باپ قربان جان. رسول کائنات نے جدو صحابی نو کول اوندیاں دیکھیا نا قریب بٹھا کے آپ فرماندے نے سنیا تو ہر روز اپنے گھر مہمان لے کے جانا ہے, اپنے گھر پرونا. میری گل ول توجہ ہے, اللہ کے نبی پوچھدے نے ہر روز اپنے گھر مہمان لے کے جانا ہے, اپنے گھر پرونا لے کے جانا ہے. یا رسول اللہ جی تہاڈا حکم ہے نا امر ہے, جڑے مہمان ہون اللہ دی رحمت ہوندی ہے, پرونا آ جاوے اللہ دا فضل ہو جاندا ہے. اللہ دی میں اللہ دی رحمت سمیت نہ پیا. میرے کملی والے فرماندے نے میرا غلام میرا صحابی لوگاں نوں مہمان بنانا ہے, کدی امام الانبیاء نوں اپنا گھر دا پرونا بنا ہاں. یا رسول اللہ میں صدقے جاواں چونک اٹھیا, آقا میرے نصیب جا گئے میرے گھر دے مہمان کملی والے ہون. یا رسول اللہ میرے آقا
تے بھئی شاعر میں ایک ذوقیہ تن ایک شعر میرے ذہن چاہے شاعر آندے نا کہ میرے بھی غریب خانے ایک باری آؤ جے میرے بھی غریب خانے ایک باری آؤ جے ونڈا میں شرینیاں دے تھال کملی والے آؤ ونڈا میں شرینیاں دے ونڈا میں شرینیاں دے تھال کملی والے آؤ نبی دا غلام آقا میرے گھر مہمان فرمایا ہاں میرا دل کرتا ہے اج میں تیرے گھر دا پرونا میرے یا رسول اللہ میرے نصیب جاگے آقا اج دوپہر دے وقت کھانا تواڈا میرے آقا ساڈے میرے غریب خانے ہوے گا جلدی دے نال گھر گیا اپنی بیوی نو بیوی ویندی ہے پئی امام الانبیاء کو اج گیا سی سرکار نے سمجھایا ہونا ہے کہ گھر روز پرونا لے جانا ہے روز لے جانا ہے چھڈ دے پرونیاں دا کھڑا میرے نبی نے سمجھا چھڈیا ہوے گا تے اپنی بیوی نو جلدی آندا ہے کہ میری بیوی اللہ نے ساڈے نصیب جگہ چھڈے نہیں پوچھیا خیر کی گل ہے تے خوشی نال سرکار نے پرونے بیان کر چھڈے ہون گے خیر کی گل ہے تے اس صحابی رو کے کہندا ہے سرکار دو عالم اج گھر ساڈے مہمان بنن والے جدو مہمان سنے نا سرکار مہمان بنن والے نے اس بی بی نو بھی چاہ چڑھ گیا انہوں نے کہا سبحان اللہ سرکار نے سمجھان دا انداز دسیا ہونا ہے گھر مہمان آ کے سرکار نے بند کرنے ہون گے پرونے نہ ہون آخری مہمان میرے کملی والے ہون گے امام الانبیاء دی خوشی سی بے بہا میرے آقا تشریف لے ہون گے انہیں جلدی دنال ایک کھانا نہیں کئی طرح دے لوازمات تیار کیتے نے کھانے تیار کیتے نے سرکار دی آن دی خوشی چ پورا گھر صاف کیتا ہے سارا گھر معطر کیتا ہے سرکار دے ان تو پہلا دسترخوان وچ گیا کملی والے السلام تشریف لے آئے میرے آقا سرکار دو عالم کملی والے السلام آپ دسترخوان تے میرے آقا تشریف لے آئے لیکن نبی پاک نے جب اس موقع تے فرمایا سی میرا درویش تو ساری دنیا نو اپنا مہمان بنانا ہے پیا کدی امام الانبیاء نو اپنا پرونا بنا اس لمحے سرکار نے ایک شرط رکھی سی میرے آقا فرمایا میرا صحابی جدوں اسی رخصت ہون لگیے نا دوویں جی تسی دوویں میاں بیوی اپنی دروازے تے کھڑے ہو کے سانو ودیا کریو جی تے ساڈے ول ویندے رہو جی جنی دیر تک کسی نظر آئیے ساڈی کندھ ویندے رہو جی سن ودیا کرنے واسطے تسی دوویں جی دروازے تے آ کے سرکار فرماندے دروازے تک ساڈے نال چلنا ہے سانو ودیا کرنا ہے میرے آقا انجی ہوے گا امام الانبیاء سرکار تشریف لے آئے سرکار دو عالم تشریف لے آندی کھانا تناول فرمایا میرے رسول نے کھانا تناول فرمایا گھر والیاں واسطے برکت دی دعا کیتی میرے آقا نے ہاتھ چک کے اللہ جانے اللہ نال کیڑیاں گلاں کردے رہے نے بڑی دیر تک پیان تے گیان والی دعا منگی میرے نبی دی آنکھاں آنسو آ گئے آپ دعا مکمل فرما کے اپنے مریداں نو اپنے اصحاب نو فرماندے نے چلو واپس چلیے جدو واپس ٹرن لگے نے اس مرید نے اس درویش نے اس صحابی نے جلدی دے نال اپنی بیوی نو آواز دیتی کہ بچی خانے چو باہر آ نبی نو ودیا کرنا ہے امام الانبیاء گھر چو باہر نکلے نے یہ دونوں جی پیچھے نے تے سرکار نو ودیا کر دے یا رسول اللہ ہمیشہ دعاواں وچ یاد رکھیو جی امام الانبیاء گھر گئے گھر چو باہر نکلے نے تے کی منظر ویندے نے پہ گھر دے وچوں طرح طرح دے حشرات اور کیڑے مکوڑے اور ٹھوئیں اور ساپ اور بچھو طرح طرح دے جانور اور مخلوقات گھر چو باہر نکل دینے تے نکل کے باہر دروازے تو باہر امام الانبیاء چل دینے تے پیچھے زمین زم ہوندے جاندے نے تے بس یہ حال دیکھیا دونوں جی پریشان ہو کے منظر ویندے نے کی ہوندا پیا گھر چو یہ مخلوق کیڑی باہر نکل دی پئی انج طرح دی آفات و بلیات نکل دیاں نے پیاں پریشانی دی حال چ ایک سائیڈ تے ہو گئے بس یہ منظر ویندے نے کدی سرکار دی کنڈ ویندے نے سرکار گلی دا موڑ پرتے نے یہ سارے ہزار بچھو تے سپ تے ٹھوئیں تے طرح طرح دے حشرات اور کیڑے مکوڑے گھر چوں باہر نکلتے ہیں میری گل ول توجہ رکھو جی سے گھر وچوں باہر جاندے نے بس رات انہاں دی بیتی اسے پریشانی دے عالم وچ یہ معاملہ کی ہویا ہے ساڈے گھر چ کتنی ساری مخلوق باہر نکل کے
تے دفن ہوئی زمین وچ کون سن یہ کی چیز سی اگلے دن صبح صبح دونوں جی تیار ہوئے نے صحابی نے آکھیا اج میں کام تے نہیں جانا کاروبار تے نہیں جانا امام الانبیاء دے آستانے تے انہاں کہا جی میں بھی نال سرکار دے بارگاہ وچ پوچھاں گے سوال کہ حضور یہ معاملہ کی سی میرے کملی والے میرے آقا کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ دونوں صحابیہ اور صحابی دونوں بیٹھے نے میرے کریم آقا دی بارگاہ وچ فدا کا امی بابی یا رسول اللہ میرے آقا میرے ساڈے ماں باپ توڑ تو قربان جان امام الانبیاء قریب بٹھا کے فرماتے نے جی بیٹا دسو کی گل ہے میری بیٹی دسو کی پریشانی عرض کی حضور پریشانی ورگی پریشانی حد ہو گئی اساں عجیب منظر ویکھیا ہے میرے آقا فرماتے نے کی منظر ویکھیا جی عرض کی حضور جہاں تسی گھر چوں باہر نکلے ہو نا میرے ساڈے گھر چ اتنی کر کے جڑے کیڑے مکوڑے اور طرح طرح دے حشرات اور بچھو اور سپ رینگنے والے کیڑے طرح طرح دے ایسی شکلوں والے ایسی حشرات ویکھے نے جڑے کدی نہیں ویکھے آقا ساڈے گھر چ باہر نکلے نے تے باہر نکلدے جاندے نے دہلیز تو باہر جاندے نے تے زمین وچ دم ہوندے نے زمین وچ دفن ہوندے جاندے نے سرکار ماجرا عجیب سی امام الانبیاء فرماندے نے اچھا عرض کی حضور پریشان بڑے ہیں اس وقت دے اسی پوچھنا چاہنے ہاں او جڑی مخلوق ساڈے گھر چوں باہر نکلی ہے نا یہ کون ہے کیسی مخلوق ہے یہ منظر کی ہے کملی والے سلام فرمایا میرے صحابہ جدوں تسی مینوں اپنے گھر کھانے واسطے دعوت دیتی کھانا تناول کر فرما کے آقا فرماندے نے میں ہاتھ چوک کے اللہ یہ دعا منگی میرے اللہ تیری بارگاہ دھیان تے گیان دے نال تیرا محبوب تیرے کولوں منگدا اے مولا اگر کوئی مہمان گھر چ آ جاوے نا اگر کوئی کسے گھر پرونا آ جاوے نا گھر والے دی چاواں نال جڑی خدمت کردے نے او پرونا گھر چوں رخصت ہوے مولا اس گھر چوں کیڑی آفات و بلیات اس گھر چوں باہر ہو جاندی ہے کیڑیاں مصیبتاں ٹردیاں نے مولا او کیڑے معاملات ہوندے نے انہاں نوں بصارت عطا فرما دے انہاں نوں او اکھاں عطا کر دے کہ جے اپنی اکھاں نال ویکھن کہ مہمان ودیا ہون اے دے پیچھے کیڑیاں مصیبتاں نکلدیاں نے یا اللہ مہمان دی برکت دی انتہا کیجئے مولا مہمان دے برکت دا مقام کیجئے ان آنکھیاں تے عیاں کر دے میں اللہ دے دربار چ دعا منگی مولا بصارت دے دے اللہ نے میں مصطفیٰ دی دعا نوں قبول کیتا میرے آقا فرماندے نے اسی جان رخصت ہوئے ہاں تسی اپنی منظر اکھاں نال ویکھیا ہے تواڈے گھر چ شرات نکلے نے طرح طرح دے کیڑے مکوڑے بچھو اور سپ وغیرہ طرح طرح دی مخلوق نکلی ہے حقیقت حال چ وباواں سن اے گھر دیاں مراد سن گھر واسطے قیامت اور مصیبت سی اللہ نے مہمان دے صدقے ٹال چھڈی امام الانبیاء اتنی گل کیتی او صحابیہ نبی دے پیراں ول توجہ کر کے ہاتھ جوڑ کے آندی سونیا انہاں مہماناں دی قدر جویں عطا کیتی ہے ہن دعا فرماؤ تے دھیان تے گیان نال شوق اور ذوق دے نال اسی مہماناں دی قدر کر سکیے دوستا رسول کائنات دا پیغام اے وے امام الانبیاء دا سبق اے وے جہان والیو اگر تسی کوئی آ گیا ہے نا تہاڈا بھائی ہوے تہاڈی بہن ہوے عزیز و اقارب ہون اگر گھر والی تنگ آ جائے میں انہاں واسطے کھانے کتھوں پکاواں میں انہاں واسطے کتھوں لوازمات تیار کراں یہ روز ٹرے رہندے نے مصیبت آ گئی ہے اگر انج دی گل سننا مصیبت آ گئی ہے سمجھ لو مصیبت گھر چوندی ہے پئی مصیبت نے ڈیرے لا چھڈے نے تہاڈی اس جڑی اکتاہٹ کی وجہ نال مصیبت نو گھر دعوت دیندی ہو پے اگر ہسی خوشی انہاں دا استقبال کر دیو انہاں دی خدمت کر دیو خیرات کر دیو خالق کائنات نے فرمایا اپنا رزق کھاندے نے تیرے رزق نو برکت دے جاندے نے ارے اپنا حصہ کھا جاندے نے تیرے حصے نو برکت دے جاندے نے اللہ فرمایا میں مہمان بن کے دنیا والیو گھر جانا وا جڑا مہمان ہوندا نا اللہ دا روح ہوندا ہے جڑا اے تو بد زن ہو جائے اے تو اکتاہٹ محسوس کرے در پردہ او میں اللہ تو اکتاہٹ محسوس کردا پیا امام الانبیاء حدیث آخری بیان کر کے میرے آقا فرماندے نے میرے خالق نے ایک گلہ کیتا میرے رسول فرماندے نے اللہ نے شکوہ کیتا میرا مصطفیٰ اپنی امت نو پیغام دیو
میں بھوکا اور پیاسا سا، تساں مینوں کھانا نہ کھلایا، میں بیمار سا، اللہ فرماندے نے تساں میری تیمارداری نہیں کیتی۔ میرے آقا فرماندے نے اللہ فرمایا میں مسافر سا، تساں میری حمایت نہیں کیتی۔ جدو شکوہ سرکار نے امت تک پہنچایا نا، امام الانبیاء نے جدو دنیا نے یا رسول اللہ کدوں بیمار ہوئے، معاذ اللہ بیماریاں تو اللہ پاکے، اللہ علی کدوں ہوئے، اللہ مسافر کدوں ہوئے، اللہ مہمان ساڑا کدوں بنے آئے۔ خالق کائنات نے فرمایا میرا مصطفیٰ جڑا گھر پرونا آیا ہوندا ہے نا مہمان، میں اللہ دا روپ ہوندا ہے، اے دی خدمت کرو گے تے انج ہی ہے جویں میری خدمت کیتی ہے۔ اگر کوئی صدا دیندا ہے بھائی مسافر ہاں کچھ میرے واسطے کوئی اہتمام کرو، وہ مسافر جڑا کھانا مانگدا ہے، پانی مانگدا ہے، پیاسا ہے، اس سائے دا سوال تساں پورا نہیں کیتا، ددکار چھڈیا ہے۔ اللہ فرمایا او میں آیا سا تیرے کو سوال کیتا سی۔ دوستا اپنے حال نو اگر سنوارنا ہے نا، اللہ نو راضی کرنا ہے تے رزق نو کشادہ کرنا ہے۔ اگر دنیا تے اگر وافر دولت چاہیے نا تے دولت جڑی ہے لٹا چھڑ، لٹا دے۔ آخری ایک منٹ خالق کائنات بنی اسرائیل کا ایک بندہ سی نا، جناب موسیٰ علیہ السلام کو دعا منگوائی کو تور تے جا کے آکھو دے یا اللہ جنہ بھی رزق ہے ایکو دن میرے ویڑے اتار دے۔ حضرت موسیٰ دعا منگی یا اللہ او دا رزق سارے دا سارا عطا کر دے تاکہ رج کے کھاوے تے مر جاوے۔ انہیں رج کے جتنا بھی ایسی راتوں رات نازل ہویا تے کھادا رج کے، دن چڑھیا تے لوگاں اعلان کر چھڑے دنیا والے لے جاؤ سارا کچھ۔ جدو سارا ونڈیا گیا ہن موت ڈیکدا میرا سارا رزق مینوں اللہ نے دے چھڈیا ہے، میں ونڈ چھڈیا ہن موت ہے۔ اگلے دن اس تو 10 گنا دے گھر دا نازل ہو گیا، وہی ونڈ چھڈیا جنہ کھانا سی کھا کے ونڈ چھڈیا، اس تو اگلے دن 10 گنا دے گھر آ گیا۔ سال بعد حضرت موسیٰ اتھوں گزرو گے ویندا کیے کہ بہت بڑا اجتماع ہے تے لنگر ونڈیا جاندا ہے پیا، رزق تقسیم ہوندا ہے۔ پوچھا اے کون ہے؟ انہیں عرض کی حضور میں وہی ہاں جنہیں آکھیا سی سارا رزق میرا گھر اتار دے مولا۔ اللہ نے سارا اتاریا، میں جنہ کھانا سی کھادا باقی تقسیم کر چھڈیا۔ رب کعبہ دی آواز آئی موسیٰ پریشان نہ ہو، انہیں ونڈیا ہے، میرا حکم ہے 10 گنا دنیا تے دواں گا، اے او بھی بن چھڑدا ہے، پھر 10 گنا دینا وا، اے او بھی بن چھڑدا ہے، اے دا رزق مکے گا تے موت آوے گی۔ جے ونڈ چھڑو گے اللہ برکت عطا فرمان گے۔ رب کعبہ رسول کائنات دے نالین پاک کے صدقے نبی دا پیار دل چ رکھے اور غریب ہاں سرکار دی محبت ہے۔ اس لیے شاعر دا کنسپٹ ہے نا، شاعر آندا ہے کہ طاغوت اور سامراج استحصال اور باطل دی آواز ہے کہ یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو، فکر عرب کو دے کر فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو، وما علینا الا